جناب والا جعفر سبحان اللہ میرا نبی آیا ہے. سرکار نے فرمایا علی اللہ نے مینوں بھیجیا ہے. اللہ نے فرمایا پتر علی دے ہن تے نا تبدیل کرنن. اج تو پہلے اے نا کائنات وچ کہیں دے رکھے نہیں گئے. اے کائنات وچ ہے نہیں کوئی نہ. اساں جنت وچ نا رکھوائن لکھوائن پردے دے پچھو لکائن. اج تک اے نا نہ کہیں حور نے ڈٹھے نہ فرشتے نے ڈٹھے. حدیث جناب والا ابن عساکر انہوں لکھن والا ہے. اللہ فرمائے میں جنت دے وچ نا لکھوائن دو ایک کے حسن ایک کے حسین لکھواون تو بعد حجاب دے پچھو لکا چھوڑم. کہیں دا نا اج تک حسن کہنی حسین کہنی. میرا نبی نا رکھ بڑے دا نا حسن ہووے چھوٹے دا نا حسین ہووے اور دنیا کو پتہ لگے جڑے علی دے لخت جگرن او تا او رہے انہاں دے نام ہی عرش تو آ گئے. اللہ اکبر یا رسول اللہ حق چاہیا. سبحان اللہ سبحان اللہ. توجہ ہے آواز یہ تک ویندی پہ میں کوشش پوری کریں دا پیا. ہاں تے میں ہارٹ دا مریض بھی ہاں لیکن ذکر حسین ہے میں کنجوسی نہیں کرنی. کیا بات ہے. مہربانی کرا ہے کنجوسی بالکل نہ کرا ہے. پیسے دیمن واسطے نہیں. سبحان اللہ سبحان اللہ. اور بیٹھے اساں سرزمین ملتان المدینہ گلی کوچا ابھایا لیکن میرا ایمان ہے اللہ دی قسم حسین دا ذکر ہووے مدنی نہ سنے حسین دا ذکر ہووے علی نہ سنے حسین دا ذکر ہووے حسن نہ سنے حسین دا ذکر ہووے زہرا نہ سنے. اوے خدا دی قسم اساں ذکر حسین سجایا ہے. داتا لاہور وچ خوش ہویا ہے. سبحان اللہ. داتا لاہور وچ خوش ہویا ہے تے اجمیر وچ بابا معین خوش ہویا ہے. پاک پتن وچ بابا فرید خوش ہویا ہے. سبحان اللہ. نجف وچ علی خوش ہویا ہے. بغداد وچ غوث جلی خوش ہویا ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ.